الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند درود و سلام پڑھ لیجئے. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی. قصہ مختصر. حمد و صلاۃ تو بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگوں دوستو، زینت مسند صدارت حضرت علامہ مولانا مفتی کاشف رضا صاحب عطاری قادری زیدہ شرفہ اور شب قدر دی بابرکت کڑیاں دے اندر اللہ تعالیٰ دے اس گھر دے اندر تشریف لے کے آن والے انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگوں دوستو، دعا فرماؤ جڑی آیہ کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اللہ تعالیٰ مینوں اس آیہ کریمہ دی روشنی دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ آپ تمام حضرات نو سن کے سمجھ کے اس تے عمل کر کے دوسرے مسلمان بھائیاں تک پہنچان دی بھی توفیق اور سعادت نصیب فرمائے. گرامی قدر حضرات، اج ماہ مبارک رمضان المبارک دی 27ویں شب ہے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بسند صحیح موجود ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا شب قدر رمضان دی 27ویں رات ہے. یعنی صحیح سند نال موجود ہے سنن ابو داود دے اندر، صحیح ابن حبان دے اندر. صحابہ کرام علیہم رضوان وچوں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا اے ہوئی موقف ہے صحیح سند نال کہ شب قدر رمضان دی 27ویں رات ہے. مولا علی رضی اللہ تعالی عنہ دا اے ہوئی موقف ہے
کہ 27ویں رات ہے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ دا یہ موقف ہے کہ 27ویں رات ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دا یہ موقف ہے کہ 27ویں رات ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا یہ موقف ہے کہ 27ویں رات ہے۔ تابعین وچوں حضرت زر بن حبیش رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا یہ موقف ہے کہ 27ویں رات ہے۔ ائمہ اربعہ وچوں حضرت امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اور امام احمد بن حنبل دا یہ موقف ہے کہ شب قدر رمضان دی 27ویں رات ہے۔ اللہ تعالیٰ مینوں تانوں اس رات دیاں برکتاں سمیٹن دی توفیق عطا فرمائے۔ میرا تہاڈا بہنا ذکر اذکار کرنا سننا اپنی پاک بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اس رات نو جتھے عبادت نال بہت ادا گہرا تعلق ہے اتھے ہی اس رات دا نزول قرآن نال بھی بڑا گہرا تعلق ہے۔ پوری سورہ قدر قرآن مجید فرقان حمید دے اندر موجود ہے اور یہ رات ہے جس رات بجٹ پیش ہوندے نے انسانی زندگیاں دے انسانی معاملات دے۔ یہ رات ہے جس رات پتے کٹے جاندے نے۔ یہ شب قدر جدے چ بیٹھے ہیں یہ رات ہے جس رات ہر حکمت والے کام دا فیصلہ کر دیتا جاندا ہے۔ اگلے سال کنے جینا ہے کنے زندہ رہنا ہے کنے مرنا ہے کنے رزق دے معاملات کی نے اولاد دے نکاح دے شادیاں دے سارے معاملات آج دی رات طے کر دیتے جاندے نے۔ پورا سال تقریباً شخصیات دا بھی ذکر خیر ہوندا رہندا ہے، مختلف موضوعات تے بھی کلام ہوندا رہندا ہے، تو قرآن شریف دے حوالے نال ذکر کرن دا پورا سال بھی موقع نہیں ملتا۔ تو میرا دل سی آج بھی کہ آج قرآن شریف دے والے نال کچھ چند ایک چیزاں آپ حضرات دے گوش گزار کران، دعا کرو اللہ تعالیٰ حق کہن دی توفیق عطا فرمائے۔ میں کئی دفعہ آپ نو عرض کر چکے ہیں کہ ہر نبی نو معجزہ دیتا جاندہ ہے اس کام دے متعلق جس کام دے اندر قوم ماہر ہوندی، اس کام دے مطابق اس قوم دے نبی نو معجزہ دیتا جاندہ ہے۔ حضرت جناب سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا وعلیہ السلام دے زمانے لوگ کہندے سانا اگ تو وڈی شے کوئی نہیں، اگ بہت بڑی چیز ہے۔ اگ نو بڑا کچھ سمجھتے سن، اگ نو پوجتے سن، اگ نو خدا سمجھتے سن۔ حضرت ابراہیم علیہ السلام تے اللہ نے اس اگ نو گلزار بنا کے دس دیتا اگ وڈی شے نہیں بلکہ اللہ تعالیٰ دی ذات وڈی شے ہے۔ حضرت جناب سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا وعلیہ السلام دا زمانہ لوگ جادوگری چ بڑی مہارت رکھ دے نے۔ جادوگری قوم اپنا ہم سر کسے نو سمجھ دی نہیں، اس قوم دے ٹاپ کلاس جادوگران موسیٰ علیہ السلام دے مقابلے چ لیاندا گیا۔ موسیٰ علیہ السلام دے سوٹے نے ڈنڈے نے سارے دیاں رسیاں نو سارے او رسیاں جڑیاں سپ نظر آ رہی سن کھا لیا، کھا کے پھر ڈنڈے دا ڈنڈا تو دس دیتا جادو وڈی چیز نہیں بلکہ اللہ تعالیٰ دی قدرت وڈی چیز ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام دا زمانہ آیا، سیدنا عیسیٰ کلمت اللہ و روح اللہ علی نبینا وعلیہ السلام دے دور دے اندر طب نو بڑا سمجھا جاندہ سی، طب یونانی دا دور سی اور ادویات اور نوے نوے تجربے ادویات دے میدان دے اندر تو طب نو بہت کچھ سمجھا جاندہ سی، دوائیاں نو بڑا سمجھا جاندہ سی بھی یہ جڑی طب ہے نا بہت شاندار چیز ہے۔ اس دور دے اندر موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام نے ہاتھ پھیر کے مادرزاد انیاں نو بینائی دے کے ہاتھ پھیر کے کوڑی دا کوڑ دور کر کے اور حکم دے کے مردے نو زندہ کر کے دس دیتا طب وڈی چیز نہیں بلکہ اللہ تعالیٰ دی قدرت وڈی چیز ہے۔
زمانہ آ گیا مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم دا، سرکار دے دور دے اندر قوم اپنی زبان تے بڑا فخر کر دی ہے، ساڈے ارگا قادر الکلام کوئی نہیں، فصیح اللسان کوئی نہیں، ساڈے ارگی فصاحت کسے کول نہیں، ساڈے ارگی بلاغت کسے کول نہیں۔ اسی جہو جے اشعار کہنے ہیں، جہو جے ادیب ہیں، جہو جے ایک باوقار کلام ساڈے کولے کسے کول آئی کوئی نہیں۔ وہ کلام نو وڈی شے سمجھدے سن۔ اس قوم ول نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے، سرکار نو قرآن دے کے اللہ نے دس دیتا تہاڈا کلام وڈی چیز نہیں بلکہ عرشاں دا مالک او وڈی چیز ہے، او دی قدرت وڈی چیز ہے۔ تو ہر نبی نو معجزہ دیتا جاندہ ہے، او دی قوم جس کام دے اندر ماہر ہوندی تاکہ انہاں نو پہچانن لگیاں وقت نہ لگے، دقت نہ ہوئے، پتہ لگ جائے بھی اے کام اسی کردے آ رہے ہیں، بڑے ماہر ہیں، پر جے اے نبی ارگا کام اے ہوئی جڑا اسی کر رہے ہیں، اے دے وچ جے نبی نے اے کر کے وکھایا نا تے اے بندہ نہیں کر سکدا ہوندا تے اسی کر لیندے، اسی صدیاں تو کردے آ رہے ہیں، سالاں تو کردے آ رہے ہیں۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے اے کلام قرآن مجید فرقان حمید عطا فرمایا تاکہ لگ پتا جائے بھئی تسی اپنے آپ نو بڑا قادر الکلام سمجھ دیو، عربی زبان تے فصاحت تے بلاغت تے بڑا ناز ہے، بڑا فن خاں سمجھ دیو اپنے آپ نو، تو تانوں لگ پتا جائے بھی ایک کلام دے کے دسیا ہے، بھی ایک کلام جدو پڑھو گے تو تانوں لگ پتا جائے گا ایک کلام کسی بشر انسان دا کلام نہیں بلکہ ایک کلام اللہ رب العالمین دا کلام ہے۔ تو یہ ہوئی وجہ ہے کہ بڑے بڑے لوگ ہاتھ کھڑے کر گئے اے کہہ کہ ما ھذا کلام البشر، اے کسی انسان دا کلام ہے ہی نہیں، اے دے استعارے، اے دی فصاحت، اے دی بلاغت، اے دی ترغیب، اے دی ترہیب، اے دا خوف، اے دے اندر بیان عبادت دا بیان، اے دے اندر معاشیات دا بیان، اے دے اندر سیاسیات دا بیان، اے دے اندر گزرے ہوئے واقعات، اے دے اندر آن والے وقت دیاں پیشین گوئیاں، اے دے اندر تورات دی تصدیق، اے دے اندر زبور دی تصدیق، اے دے اندر انجیل دی تصدیق، یعنی ایک کتاب دے اندر اتنیاں چیزاں، ہر فن، ہر سخن اللہ تعالیٰ نے اس کتاب چ رکھ دیتا، تائیں انہاں ہاتھ کھڑے کر دیتے ما ھذا کلام البشر، ایک کسی بندے دا کلام نہیں، ایک کلام ہے تے اللہ رب العالمین دا کلام ہے، اللہ دا کلام ہے۔ اور اس موقع تے میں اگے بھی تانوں ایک گل عرض کیتی ہے کہ اپنے فیصل آباد دے اندر ہی ایک عیسائی مرکز دے اندر جدو میں گیا اور میرا مکالمہ اس پادری نال ہویا، انہیں آکھیا جی کہ آسمانی کتاباں کنیاں نے؟ میں جی 4۔ انہیں آکھیا جی کنے دی حفاظت دی ذمہ داری اللہ نے لئی ہے؟ میں جی ایک نے۔ انہیں آکھیا جی دسو نا پھر ایک ماں دے 4 بچے ہون، ماں آکھے میں تیناں دی حفاظت نہیں کر دی، ایک دی کران گی، تے تیناں نو بگیاڑ کھا جائے تے قصور کیدا ہے؟ ماں دا کہ بچیاں دا؟ مطلب وہ دے کہن دا مقصد ہے اسی اعتراض دا کہ 4 کتاباں نے تیناں دی حفاظت دی ذمہ داری اللہ نے نہیں لئی، چوتھی دی لئی ہے، تے جے 3 خراب ہو جان معاذ اللہ، مطلب ہے کہ انہاں چ رد و بدل ہو جائے، تحریف ہو جائے، تے قصور تے پھر کتاباں بھیجن والے دا ہویا۔ او دے کہن دا مطلب مقصد ہے اوتھے 2 جواب میں عرض کیتے سن، تانوں بھی اگے بھی سنائے نے، موقع مناسبت پھر عرض کر دینا کیونکہ بوٹیاں نو پانی لگدا رہے تے ہرے رہندے۔ میں کہ پہلا جواب ایدہ اے ہے کہ جدوں پتر ماں دے سامنے کھلو کے آکھے ماں سانوں تیری حفاظت دی لوڑ ہی نہیں، سانوں نہیں لوڑ تیری پروٹیکشن دی، تیری حفاظت دی، تیری کسٹڈی دی، اسی اپنے جو کہ بڑے ہیں۔ تو ماں نے پھر ہی آگنا کھاؤ قسمہ دا سیر، جڑا میری حفاظت قبول کردہ میں او دی تے کرانا۔ تے دوسری گل لے ہے اللہ تعالیٰ نے تورات نازل کی تھی، اللہ نو پتا سی بھی اس تو بعد میں زبور نازل کرنی ہے، جے اے تورات چ ڈنڈی مارن گے میں زبور چ کڈ کڑا کے دیاں گا۔ زبور نازل کر کے دی حفاظت دی ذمہ داری آپ نہیں لئی، قوم نو دے دیتی، علماء نو دے دیتی، کیوں؟ اللہ نو پتا سی اس تو بعد میں انجیل نازل کرنی ہے، جے انہاں کو ڈنڈی ماری میں انجیل چ کڈ کڑا کے دیاں گا۔ انجیل نازل کر کے او دی حفاظت دی ذمہ داری اللہ نے قوم دے علماء دی لا دیتی، قوم دی ذمہ داری لا دیتی، کیوں؟ اس واسطے کہ مالک نو
नूं पता सी इस तो बाद मैं कुरान नाज़िल करना है, जे इन्हां इंजील च गड़बड़ कीती मैं कुरान च कढ कड़ाके देंगा। तो इंज ही होया, जदों कुरान नाज़िल करन दी वारी आई अल्लाह नूं पता सी मेरा नबी भी आखिरी है ते किताब भी आखिरी है। हुण क़यामत तक नबी भी कोई नहीं आउणा ते किताब भी कोई नहीं आउणी। मालिक ने इहदी हिफाजत की जिम्मेदारी लैके दस दिता। हुण क़यामत तक सिक्का चलेगा ते मुस्तफा दी खत्मे नबुव्वत दा चलेगा, कानून चलेगा ते मुस्तफा दी किताब कुरान दा ही चलेगा। वाज़े कर दिता कि भाई हुण क़यामत तक चूंकि कानून इहो ही चलना है, क़यामत तक शरीयत इहो ही है, अल्लाह का हुक्म इहो ही है। इस वास्ते अल्लाह ताला ने इहदी हिफाजत की जिम्मेदारी असी लई। मेरी हुण तीसरी तकरीर है। पहला खिताब सी अज चंग रोड ते 7वें मील एयरपोर्ट तो अगले स्टॉप ते, उत्थे एक मस्जिद अंदर सा। उत्थे तकरीर दा उनवान उन्होंने मैनू दिता सी कुछ होर। आखिर तक बंदा खड़ा हो गया सवाल वास्ते। तुहानू तो मैं कदी नहीं ना आख्या भी कोई सवाल है तो पुछ लो तकरीर तो बाद। बाहर अंदर मैं आवां जावां तो मैं मेरा एक ज़ौक हुंदा भी तकरीर तो बाद कई दा भी हाँ भाई किसी की कोई तसल्ली होने वाली है तो बिस्मिल्लाह खलो के तसल्ली कर लो। खैर मैं तकरीर तो बाद सवाल जवाब का सैशन जिस तरह ही शुरू होया वो बंदा एक चिट लैके खलो गया। उन्हें आख्या जी तिन्ना किताबां दी अल्लाह ने हिफाजत क्यों नहीं की ते एक दी क्यों की है। उत्थे मैं यह जवाब भी दिते ते नाल उन्होंने ये भी अर्ज किया कि भाई गल ये है कि सवाल ये है कि तिन्ना किताबां दी जिम्मेदारी अल्लाह ने बनी इसराइल दे उलमा दी क्यों लाई, क्यों लाई। ये जेडे मैं पहले जवाब दे चुके हैं वो भी नाल ने। और यह जवाब भी है कि अल्लाह ताला ने बनी इसराइल दे चोचले किने कीते ने। मन किदे वास्ते आउंदा रहा, बोलो तो सही। सलवा किदे वास्ते आउंदा रहा। वो केड़ी कौम है जिन्हें आख्या अंता व रब्बू का फकातिला हा हुना कायदुन, तुसी जाओ तो तुहाडा रब जाके लड़े, असीं ते इत्थे बैठे हैं, सानू इत्थे बैठे सारा कुछ देना ते दे छड्डो। वो कौम केड़ी सी। नहनु अबनाउल्लाहि व अहिब्बाउह, असी अल्लाह दे पुत्तर हां, असी अल्लाह दे प्यारे हां। ये दावा किन्हां दा सी बोलिए। ते रब जदों फिर इज्जत देंदा है, देखो ना कुरान कहंदा या बनी इसराइल अज़कुरू निअमती अल्लती अनअमतु अलैकुम, बनी इसराइल वालों याद करो जिहड़ी नेमत मैं तुहाडे ते कीती सी। अन्नी फद्दलतुकुम अलल आलमीन, तुहानू अपने दौर च सारे जान वालियां ते फजीलत दित्ती। कुरान दी आयतां ने अन्नी फद्दलतुकुम अलल आलमीन। मैं जी फजीलतां लैण दा पता है, हिफाजत करन दा कोई नहीं पता। रब जदों फजीलत देंदा है, शान देंदा है ते फिर ओहदे बदले इम्तिहान भी लैंदा है। इम्तिहान हरी फेल हो गए हो तो हुण जनाब जिम्मेदारी पाती तुसी अल्लाह दे खाते, भाई अल्लाह दा कसूर है, माज़ अल्लाह क्यों नहीं हिफाजत क्यों नहीं की। मन तुसी खाओ, सलवा तुसी खाओ, चोचले तुसी करवाओ, लाडले अपने आप नूं तुसी आखो, अल्लाह दी औलाद तुसी आखो, अपने आप नूं अल्लाह दे महबूब तुसी आखो। तुहाडा जे तुसी तौरात दी हिफाजत ना कर सको, भाई ज़बूर इंजील की हिफाजत ना कर सको। असी तो अल्लाह ताला को मंग के मनसब तो नहीं ना लिया कि या अल्लाह सानू खैर उम्मत फरमा। ये तो अल्लाह ताला ने सदके नबी पाक अलैहिस्सलाम दे, नबी पाक दे मूँह नूं तेरे मेरे सिर ते फजीलत का ताज भी रख दिता। ते साडे कोल जिहड़ी किताब आई है उस किताब की हिफाजत का जिम्मा भी अल्लाह ने आप ले लिया। सरकार भी अर्ज करते होंदे सन या अल्लाह मेरी उम्मत माड़ी है, मेरी उम्मत माड़ी है। तो सरकार के मूँह अल्लाह ने साडे ते मेहरबानियां कीतियां, रहमतां कीतियां। तो बई चोचले तुसी करवाओ, लाड प्यार तुसी ना लवो ते किताब की हिफाजत ना कर सको। अल्लाह ने दसना ये सी ना, तुहाडा इम्तिहान भी सी ना। तो मिन जुमला उन्होंने जवाबां दे एक जवाब यह भी है। बहरहाल गिरामी कदर हज़रात, कुरान का दावा है ज़ालिकल किताबु ला रैब फी, ये वो किताब है जिहदे अंदर शक की गुंजाइश है। बोलते जाओ जरा, जिहदे अंदर शक की गुंजाइश है, जिहदे अंदर शक नहीं करना। एदा कोई लफ्ज ऐसा नहीं जिहड़ा अल्लाह ताला वल्लों ना होवे, किसी गैर वल्लों होवे। ना ये अंदर बातिल दाखिल हो सकता है, अग्यों दी ना पिछों दी ना उत्तों दी ना थल्लों दी, किसी पासों ये बातिल दाखिल हो सकता। बोलिए बोलिए, बातिल दाखिल नहीं हो सकता। एक किताब अलहम्दी अलिफ तो लैके वन्नास दी सीन तक सारा अल्लाह दा कलाम है और सारा ही हक है, सारा ही हक है। कुरान नू बाकी आसमानी किताबां ते या कुरान दा एक जिहड़ा चैलेंज है, मेरे अर्गी किताब लैके आओ, ये जिहड़ा चैलेंज है इनू समझण वास्ते मैं खास तौर पर अपनी कौम के जवानों वास्ते एक गुफ्तगू कर रहा। आखिर वो केड़ी चीज़ है
کہ جدی وجہ تو جدی بنیاد تے اسی کہنے ہیں قرآن ورگی کتاب لے کے آؤ. مطلب یہ نہیں کہ قرآن عربی زبان دی کتاب ہے تے تسی لہذا کوئی عربی چ کتاب لے کے لاؤ, کوئی جوڑا جوڑ کے لاؤ. او جویں ایک جھوٹے نبی نے آکھیا سی الفیل مل فیل ما ادراک مل فیل, تو پیٹرن کدا چوری کیتا؟ القاریہ مل قاریہ وما ادراک مل قاریہ. تو ایک خبردار چوری نہیں کرنی, چوری نہیں کرنی, قرآن دا پیٹرن چوری نہیں کرنا. سمجھ آ رہی نا؟ قرآن دی ترتیب چوری نہیں کرنی, کاپی نہیں کرنی. قرآن کاپی کرن دا نہیں کہندا بھی کاپی کر کے بکھاؤ, کاپی نہیں کرنی. جویں قرآن تو پہلے عربی زبان دے اندر یا کسے زبان دے اندر بھی ایہو جہا کلام نہیں سی, ایہو جہی ترتیب نہیں سی, ایہو جہا پیٹرن نہیں سی, ایہو جہے مضامین نہیں سن, ایہو جے جملے نہیں سن جڑے فصیح بھی ہون, جڑے بلیغ بھی ہون. اچھا فصاحت بلاغت دا بار بار ذکر آیا ہے, اگے بھی آئے گا, تو میں مختصر کر کے تانوں فصاحت اور بلاغت سمجھا دیاں تاکہ تانوں گل جڑی ہے نا سمجھ آ جائے. فصاحت کہندے نے ایسے لفظاں دا استعمال جڑے بھاری نہ ہون, موٹے موٹے نہ ہون, جنہاں نوں سن کے تے کناں تے بوجھ نہ پوے, اور ایسے لفظاں دے استعمال نوں کہندے نے فصاحت. اور ہر لفظ اپنے موقع محل تے بولیا جائے, یعنی جیڑا لفظ جس موقع تے بولیا گیا ہے اوتھے اوہی بندا سی, اینو آندے نے بلاغت. بات سمجھ آ گئی؟ سوکھے لفظاں دا چناؤ اینو آندے نے فصاحت, اور موقع محل تے انہاں لفظاں دا استعمال کرنا کہ اوتھے اوہی جچدے سن, اوہی بندے سن, اوہی جڑدے سن, اینو آندے نے بلاغت. اے دوویں شیواں روئے زمین تے صرف ایک کتاب ہے قرآن جدے چ نظر آندیاں نے. فصاحت بھی ہے, لفظ موٹے موٹے ثقیل نہیں, چونکہ میری تہاڈی زبان عربی نہیں نا, تو اس چیز نو فصاحت نو تہاڈے واسطے سمجھنا تھوڑا جہا اوکھا ہے, تے مینوں تانوں سمجھانا بھی تھوڑا جہا اوکھا ہے کہ فصاحت قرآن دی فصاحت کیسی فصاحت ہے, کیونکہ ساڈے ہاں عربی بول چال نہیں, اس واسطے تانوں پتہ نہیں چلے گا بھی وہ موٹے لفظ تے باقی لفظ. پر اینا سمجھ لو کہ قرآن ورگی فصاحت کسی اور کتاب وچ نہیں, تے قرآن ورگی بلاغت بھی کسی اور کتاب وچ. اے پہلی خاصیت ہے قرآن شریف دی, جدی وجہ تو قرآن اللہ دا کلام ہے اور باقی کلاماں تو ممتاز ہے. تے جن نے مقابلہ کرنا ہے نا پتر, او ایہو جی کتاب لے کے آوے جدے چ فصاحت بھی پوری ہوے تے بلاغت بھی پوری ہوے. کسے جگہ تے نہ فصاحت دا کوئی فصاحت دی غلطی ہوئے نہ بلاغت دی غلطی ہوئے. اے ہے قرآن دا چیلنج. دوسری چیز جیڑی قرآن نو ممتاز کر دی, الحمد الف تو لے کے والناس دی سین تک سارا قرآن پڑھ جو, قرآن دی کوئی آیت جھوٹی, دنیا دا کوئی وڈے تو وڈا فلاسفر قرآن دی کسی آیت چو جھوٹ ثابت کر سکدا بھی قرآن دی آیت جھوٹی ہے جی, اے غلط بیانی ہوئی ہے تھے. تو ایسی کتاب جدے چ جھوٹ نہ ہوئے, ایسی کتاب فصاحت بھی پوری, بلاغت بھی پوری, اور دے اندر جھوٹ بھی نہ ہوئے, شروع تو لے کے اخیر تک سچ ہی سچ ہوئے. ادب ہوندا ہے شعراں تو, ادیب لوگ جڑے نے شاعری کردے نے اور شعر کہندے نے, شعراں چ جھوٹ ہوندا کہ نہیں ہوندا؟ بولیے, شعراں چ جھوٹ ہوندا ہے نا؟ کوئی کتاب بھی چک کے ویکھ لو, کسے نہ کسے طریقے او دے اندر غلطی ملے گی, او دے اندر جھوٹ مل جائے گا. تو بھئی قرآن اس نقص تو اس عیب تو پا کے, تو دوجی خصوصیت قرآن ورگی کتاب لیان واسطے اے ہے کہ او ایسی کتاب ہوئے کہ جدے چ پرانیاں خبراں بھی ہون, آن والے وقت دیاں خبراں بھی ہون, موجودہ وقت دیاں خبراں بھی ہون, تے جھوٹ بھی نہ ہوئے. لیاؤ بسم اللہ کرو. تیسری چیز قرآن شریف دے والے نال, کوئی کتاب کوئی تقریر, مثلا جڑے بندے مسلسل پچھلے 5-6 سال تو میری تقریر سن دے نے, گفتگو سن دے نے, وہ کئی ایسے نے جنہوں نے میرے اشعار یاد ہو چکے نے, میں تو پہلا لفظ بولنا تو وہ انہوں دے ذہن چ آ جاندا ہے. ایک کلام بندہ دوجی وری سنے, تیجی وری سنے, او دا تکرار آوے, کسے واقعے دا تکرار آوے, کسے لفظ دا تکرار آوے, بندے بور ہونا شروع ہو جاندے نے, سماعت تے گراں گزردا ہے. بندہ دا یار سن تے لیا گیا, اے لفظ بار بار کیا جا رہا ہے, نوٹ کردا نا انسانی دماغ. لو جی واحد اللہ دا قرآن ہے, اللہ دے قرآن ہے جیڑا لفظ جنی وری مرضی آوے, آئی وری نواں سواد ہوندا ہے, نواں لطف ہوندا ہے.
قرآن دیاں آیتاں دا تکرار، الفاظ دا تکرار سماعت تے پاری کناں تے وزن نہیں پوندا، بندے نو بور، سنن والے نو بور، پڑھن والے نو بور، یار یہ کی بار بار کوئی لفظ آ رہا ہے، بور نہیں کرتا۔ تو اے تیسری خاصیت ہے۔ نمبر 4، ہر شاعر اور ہر ادیب دا کلام کسی خاص موضوع، کسی خاص فن دے گرد گھومدا ہے۔ مثلا کوئی شاعر دکھی شاعری بڑی اچھی کرتا ہے، کوئی شاعر رومانوی شاعری بڑی اچھی کرتا ہے، کوئی شاعر ایسا ہے جیڑا جنگاں دے نقشے بڑے اچھے طریقے نال بیان کرتا ہے، ملی نغمے بڑے اچھے لکھتا ہے، کوئی شاعر فلسفی گلاں بڑی اچھیاں کرتا ہے، او دے باقی اشعار جڑے نے باقی موضوعات تے او پھکے ہوندے نے، او انہاں شعراں دا مزہ نہیں ہوندا، بندہ آندا بھی ایس فن وچ جڑا نا اے فلانا شاعر جڑا نا او ٹھیک ہے، اے دے باقی شعر جڑے نا او صحیح نہیں۔ لیکن قرآن ایسی کتاب ہے، اے دے اندر سیاست دا ذکر ہے، بندے نو پڑھ کے سواد ہوندا ہے، اے دے اندر وراثت دا ذکر ہے، بندے نو پڑھ کے سواد ہوندا ہے، اے دے اندر انسانی تخلیق دا ذکر ہے، بندے نو پڑھ کے سواد ہوندا ہے، اے دے اندر گزرے ہوئے زمانے دیاں خبراں، آن والے زمانے دیاں خبراں، اے دے اندر ڈر بھی ہے، اے دے اندر خوف بھی ہے، اے دے اندر جنت دا تذکرہ، اے دے اندر جہنم دا تذکرہ۔ یعنی کوئی ایک موضوع لے کے قرآن نو پڑھنا شروع کر دیو، لے قرآن جے تینو چس نہ دوے تے پھر گل ہوئی۔ ہر موضوع تے، ہر عنوان تے قرآن مزہ دیندا ہے، قرآن لطف دیندا ہے، قرآن ہر عنوان تے، ہر موضوع تے بندے نو سواد دیندا ہے۔ تے لیاؤ بھئی کوئی ایسی کتاب عربی چوے، اردو چوے، فارسی چوے، انگریزی چوے، سنسکرت وچ ہوے، دنیا دی کسے زبان وچ ہوے، او دے اے کوالٹیاں ہون کہ او کسے دی کاپی نہ ہوے، تے ایہو جی کتاب ہوے جدے اے ساریاں چیزاں موجود ہون اکو واری چ، تے ہے کسے دی ضرورت تے لو میرے بزرگو دوستو توجہ کرنا، قرآن مجید فرقان حمید نے اے چیلنج ایویں نہیں کیتا، اللہ تعالیٰ دے قرآن نے جا بجائے چیلنج کیتا، فرمایا ہاں بھئی ساری دنیا دے انسان رل جاؤ، ساری دنیا دے جنات رل جاؤ، سارے دے سارے رل جاؤ، کس گلتے الا ان یاتوا بمثل ھذا القرآن، اس قرآن دی مثل لیان تے سارے رل جاؤ، سارے بھی رل کے لو کان بعضهم لبعض ظہیرا، ایک دوجے دے مددگار بن جاؤ، ایک دوجے دی مدد بھی کرو، کوئی فصیح لب لو، کوئی بلیغ لب لو، کسے دی ڈیوٹی لا دو تو فصاحت تے کم کرنا ہے، کسے دی ڈیوٹی لا دو تو بلاغت تے کم کرنا ہے، سارے جن انسان رل کے اپنیاں ڈیوٹیاں ونڈ لو، تو سیاسیات تے کم کرنا ہے، تو معاشیات تے کم کرنا ہے، تو عبادات تے کم کرنا ہے، تو اس کل تے کم کرنا ہے، کوئی جھوٹی خبر اے دے وچ نہ آوے، تو تیری ڈیوٹی اے ہے، اے دے تکرار نہیں ہونا چاہیے دا۔ فرمایا سارے ذرا رل کے کوشش کر کے ویکھ لو، لا یاتون بمثلہ، اے اللہ دا کلام ہے، ساری مخلوق بھی رل جاؤ تے رب کائنات دی قسم ہے قرآن ورگا کلام بنا سکدے ہی نہیں، قرآن ورگا کلام نہیں لیا سکتے، قرآن ورگا بیان بولیے نہیں لیا سکتے۔ قرآن دے اندر ڈر ایک، تسی جڑے مکے مدینے گئے نے انہوں نے پتہ ہوئے گا، جڑے نہیں گئے اللہ تعالیٰ مینوں تانوں بار بار حاضری دی توفیق عطا فرمائے۔ عربی جدوں نماز پڑھ دے نے، امام صاحب جدوں عذاب والیاں ڈر والیاں آیتاں پڑھ دے نے، بندے پیچھے رون ڈے ہوندے، انہوں نے سمجھ آندی ہے نا، اسی تے صرف ویکھ، تسی تے ویکھ سکدے ہو نا، وہ جڑے جنہ دی زبان رون ڈے ہوندے نے، تو قرآن دا ڈر ہوئے تاویں دل تے اثر ہوندا ہے، قرآن دی خوشخبری ہوئے امید ہوئے تاویں دل تے طبیعت اثر، بولیے طبیعت اثر ہوندا ہے۔ یعنی قرآن دا کوئی بھی موضوع ہے، کوئی بھی عنوان ہے، او دی تاثیر تو خالی نہیں، تاثیر ضرور دے اندر موجود ہے۔ تو بھئی جڑا چیلنج ہے نا قرآن دا بھی، قرآن ورگی کتاب لے کے آؤ، ایتھے چیٹ جی پی ٹی کولوں لکھوا کے نا او آیتاں عربی، او دے کولوں بھی قرآن دا مقابلہ کرنا ہے تے تو ذرا قرآن ورگی عربی لکھ دے، وہ عربی لکھا کے تے ملحدین خوش ہوندے نے، تے مستشرقین بغلاں وجا کے آندے نے اے ویکھو جی قرآن دا مقابلہ ہویا پیا، بندے تے پتر بنو۔ قرآن دے مقابلے دا مطلب اے نہیں کہ قرآن دی ترتیب نو چوری کر کے تے لفظ اگے پیچھے کر کے تسی اعلان کر دیو جی اسی قرآن دی مثل لے کے، خبردار ایہو جی کتاب جدے چ صرفی غلطی کوئی نہ ہوے، نحوی غلطی کوئی نہ ہوے، گرامر دی غلطی کوئی نہ ہوے، جدے اندر جھوٹ نہ ہوے، فصاحت بھی پوری ہوے، بلاغت بھی پوری ہوے، جدے ہر عنوان دے اندر
تاثیر بھی ہوئے، جدے تکرار وچ سواد بھی ہوئے، اور جدیاں گلاں گزرے ہوئے زمانے نال بھی تعلق رکھدیاں ہون، آن والے زمانے نال بھی تعلق رکھدیاں ہون۔ دلیر بنو تے لیاؤ یہو جی کتاب، لا یأتون بمثلہ، قرآن دی مثل لے آ سکدے، بولیے قرآن دی مثل لے آ سکدے؟ قرآن دی مثل نہیں لے آ سکدے۔ گرامی قدر حضرات، گل ایتھے ختم نہیں۔ قرآن دی ایک چیز اور کہ الفاظ تھوڑے، اے پنجویں صفت میں عرض کر رہے ہیں، الفاظ تھوڑے تے معنی دے اندر سمندر، مفہوم دے اندر سمندر، معنی بے بہا، معنی و مطالب جڑے نے بے بہا، الفاظ تھوڑے جے، ایک قرآن دا اعجاز ہے۔ مثلا میں اے دیتے تو انہوں مثالاں کچھ عرض کرنا، میرے سامنے ہے 23واں پارہ اور سورہ سواد، اور سورہ سواد دیاں بالکل ابتدائی آیتان ہیں۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا صاد والقرآن ذی الذکر، صاد حروف مقطعات وچوں جدا معنی اللہ جاندہ ہے یا اللہ دا محبوب جاندہ ہے، والقرآن ذی الذکر، اس معروف قرآن دی قسم، اس مشہور ذکر دی قسم، بل الذین کفروا فی عزت و شقاق۔ اچھا اے دی مثال واسطے تو انہوں صحیح طرح سمجھان آستے، قرآن کہندہ ہے بل الذین کفروا فی عزت، کافر جڑے نا اے تکبر چنے۔ بھئی کس گل دا تکبر ہے؟ اسی کڑا اللہ نو جواب دینا ہے، مر کے دوبارہ زندہ نہیں ہونا، کسی نو جواب نہیں دینا۔ مال دولت بہتی گل ہوئی، یہی مال دولت جڑا اتھے دے کے بچ جانے اتھے دے کے بچ جائیں گے، ایس گل دا تکبر ہے۔ وشقاق، مخالفت اترے نے، مخالفت اترے نے۔ اچھا کیڑے کافران دی گل ہو رہی ہے؟ سوکھی جی گل ہے بھئی، ہر دور دے کافر دی گل ہو رہی ہے، خواہ او نبی پاک علیہ السلام دے دور دا ہوئے، خواہ موسیٰ علیہ السلام دے دور دا ہوئے، خواہ ابراہیم علیہ السلام دے دور دا ہوئے۔ ان آیت کی ہے بل الذین کفروا فی عزت و شقاق، کافر تکبر کر دینے، غرور کر دینے، مخالفت کر دینے۔ قرآن دے لفظ انہی نے، انہا لفظانو فٹ کر لو، نوح علیہ السلام دے زمانے تے فٹ آ جان گے، انہا لفظانو فٹ کر لو حضرت ابراہیم علیہ السلام دے زمانے تے اے لفظ فٹ آ جان گے، انہا لفظانو فٹ کر لو موسیٰ علیہ السلام دے زمانے تے اے لفظ فٹ آ جان گے، انہا لفظانو فٹ کر لو عیسیٰ علیہ السلام دے زمانے تے اے لفظ فٹ آ جان گے، انہا لفظانو فٹ کر لو کفار مکہ تے اے فٹ آ جان گے، انہا لفظانو آج دیاں گندوان تے آج دیاں کافران تے فٹ کر لو اے فٹ آ جان گے۔ بل الذین کفروا فی عزت و شقاق، ایک کافر تکبر کر دینے، سرکشی کر دینے۔ یار قرآن لفظ تے دو بول دے پر معنی دے اندر سابقین بھی شامل نے، آخرین بھی شامل نے، پہلے بھی شامل نے، بعد والے بھی شامل نے۔ اے قرآن دے جوڑ دا دعویٰ کرن والے لیانا کوئی ایگو جی کتاب تھی دے اندر دو چار لفظ بول کے پچھلے زمانے دا حال بھی بیان کیتا جائے، آن والے زمانے دا حال بھی بیان کیتا جائے۔ خبردار خبردار، اے تیرے میرے وس وچ نہیں، ساری کائنات دے انسان رل جن کسے دے وس وچ نہیں، سارے جنات رل جن کسے دے وس وچ نہیں، کیونکہ مالک نے پہلے ہی اعلان کر دیتا لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ اللہ یا رسول یا اگے سنو، قرآن کہندہ ہے ام کم اہلکنا من قبلہم من قرن، اسی اس تو پہلے کنیاں وادیاں اجاڑ چکے۔ ہاں جی کوئی مخصوص ہے تھے؟ بولیے
جننے نے سارے بچ آ گئے کہ نہیں آ گئے؟ بولیے آ گئے؟ اگے اللہ کریم نے ارشاد فرمایا فَنَادَوْا وَلَا حِينَ مناس، چیخو پکار کر دے رہے پر ہون چیخو پکار دا وقت گزر گیا۔ ایتھے پاویں فرعون تے فرعونی فٹ کر لو، ایتھے پاویں نمرودی فٹ کر لو، جیڑے مرضی فٹ کرو، یہی قرآن دا اعجاز۔ قرآن لفظ تے دو بولدا ہے پر اگلے بھی وچ شامل ہوندے نے، پچھلے بھی وچ شامل ہوندے نے۔ اللہ تعالیٰ دے قرآن دا اے کوئی اعجاز ہے۔ اے دے تے ایک مثال میں تواڈے سامنے ہور عرض کرنا۔ سورہ نور 18واں پارہ ہے اور سورہ نور دی آیت نمبر 52۔ سورہ نور دی آیت نمبر 52 دیکھنا الفاظ کیسے نے اور او دے اندر سارا کچھ آیا کہ نہیں آیا۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، جیڑا بندہ اللہ تعالیٰ دی اطاعت کرے، اللہ تعالیٰ دے رسول دی اطاعت کرے، وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ، فرمایا اللہ کولوں ڈرے تے اللہ کولوں ڈردا رہے، اللہ رسول دی اطاعت کرے، اللہ کولوں ڈرے تے پھر ڈردا رہے، فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ اے ہوئی کامیاب نے۔ اے دے چ نمازاں آئیاں کہ نہیں آئیاں؟ بولو، جیڑا اللہ رسول دی اطاعت کرے، اللہ کو ڈرے اور ڈردا رہے، او کامیاب ہے۔ روزے آئے کہ نہیں آئے؟ بولیے، تی بہن دا حق دینا آیا کہ نہیں آیا؟ وراثت پوری پوری دینی آئی کہ نہ آئی؟ ناپ تول چ کمی نہیں کرنی حکم آ گیا کہ نہیں آ گیا؟ بول دے جاؤ یار۔ نماز کوئی نہیں چھڑنی حکم آ گیا کہ نہیں آ گیا؟ حرام نہیں کمانا، حلال کھانا ہے حکم آ گیا کہ نہیں آ گیا؟ سارا کچھ آ گیا کہ نہیں آ گیا؟ ختنے کرنے نے آ گیا کہ نہیں آ گیا؟ بولیے، سارا کچھ آ گیا نا؟ سارے حکم آ گئے نا؟ اے ہے قرآن دا اعجاز۔ قرآن نے آیتیں انی کو دیتی، لفظ تے 4 دیتے، پر اس 4 دی اندر اسلام دی الف تو لے کے یہ تک ساریاں چیزاں آ گئیاں۔ قرآن دا مقابلہ کرنا ایڈی سوکھی گل نہیں۔ قرآن دا مقابلہ کرن دے دعوے دارو، قرآن نو معاذ اللہ جھوٹی کتاب کہن والے ملحدو، لیاؤ جے ہمت گئے جرت گئے، اپنے جناب مردے بھی قبراں چوں کڈ لو، اگلے پچھلے جمع کر لو، جمع کر کے لیاؤ تے صحیح کوئی ہو جی کتاب، لیاؤ تے صحیح کوئی ہو جی آیت کہ لفظ تے 4 ہون پر او دے اندر سارے مضمون دی الف تو لے کے یہ تک ہر حکم دیا جاوے، ہر چیز آ جائے، ہر نہیں آ جائے، جیڑی جیڑی شے تو روکیا ہے وہ بھی آ جائے، جیڑی جیڑی شے دا حکم دیتا ہے وہ بھی آ جائے۔ اے شان روئے زمین تے صرف اور صرف اللہ تعالیٰ دی کتاب دیئے، کیونکہ خود رحمان نے فرمایا لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ ایک دوجے دے مددگار بن جاؤ تاویں تسی قرآن ورگی کتاب لے آ سکدے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ خلافت، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرمانے ستے نے مسجد نبی دے سین چ، ایک یہودی آیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ویکھ کے نا تے اچھی اچھی نا کلمہ شریف پڑھن لگ پیا۔ ہے سی یہودی، عالم سی، رومی عالم سی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اکھ کھلی، او دا حلیہ ویکھیا، مخصوص حلیہ، ہن بھی یہودیاں دا ایک مخصوص حلیہ ہے، انہاں دی گت شت جئی تو داڑھی بھی تو کیپ ہیٹ جڑی ہے مخصوص حلیہ ہے، اس وقت بھی انہاں دے علماء دا مخصوص حلیہ سی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کدی او دا حلیہ ویکھدے نے، او منہوں بولدا تے آندا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدًا عبدہ و رسولہ۔ زبان تو کلمہ پڑھی جاندا ہے، فرمایا ایک ہی گل زبانوں کلمہ پڑھی جاندا ہے۔ او بولیا کہن لگا میں قرآن دا معجزہ ویکھ کے آیا سا،
میرا دل سی امیر المومنین دے سامنے جا کے کلمہ پڑھاں گا، اس واسطے میں اسے غلیے وچ آیا۔ حضرت عمر فاروق نے مسکرا کے پوچھیا، فرمایا قرآن دا کیڑا معجزہ ویکھ کے آیا ہے؟ اس یہودی نے ایک کوئی آیت پڑھ کے سنائی، سورہ نور دی آیت 52، کہن لگا ویکھو نا اللہ دا قرآن بیان کردا ہے، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ جیڑا اللہ دا حکم مننے، اللہ تعالیٰ دے رسول دا حکم مننے، اللہ کولوں ڈرے تے ڈردا رہے، او کامیاب ہے۔ کہن لگا جناب اس ایک آیت نے تورات دے سارے حکم بیان کر دیتے، زبور دے سارے حکم بیان کر دیتے، ایسے ایک آیت نے انجیل دی ساری تفصیل نو سمو کے 4 لفظاں دے اندر جمع کر دیتا۔ قرآن دی اے آیت سنیے پڑھیے، میرے دل نے تسلیم کیتا یار، کوزے نو دریا نو کوزے وچ بند کر دین والا اے کلام کسے بشر دا نہیں ہو سکدا۔ میں گولی گولی قرآن تے غور کردا گیا، ایمان دیاں پوڑیاں چڑھدا گیا، بالآخر میں تواڈے سامنے کلمہ پڑھ کے مدینے دے تاجدار دا غلام بننا وا۔ میں سرکار دے غلام بنن دا اقرار کرنا۔ ایک ہوئی آیت پڑھ کے مسلمان ہو گیا۔ ایک بزرگ نے علی بن حسین الواقد رحمت اللہ علیہ، انہاں کو ایک بندہ آیا، کہنے لگا جناب تہاڈی کتاب نماز روزے دا ہی دس دی ہے، یا کوئی طب شب دا بھی کوئی ہے، کوئی طبی معلومات بھی ہے؟ حضرت علی بن حسین الواقد رحمت اللہ کی تعالیٰ علیہ آپ نے فرمایا ہاں قرآن طب بھی بیان کردا ہے، طب دا بڑا اہم مسئلہ بیان کردا۔ انہیں کان کھڑے کیتے، انہیں کہے کی دسنا کی بیان کردا ہے قرآن؟ انہیں حضرت علی بن حسین الواقد رحمت اللہ کی تعالیٰ علیہ نے قرآن دی آیت پڑھی، فرمایا رب فرماندا ہے کلوا واشربوا ولا تسرفوا، کھاؤ پیو۔ لا تسرفو دا ایک مطلب ہے بہتا نہ کھاؤ، تے ایک مطلب ہے غلط شے نہ کھاؤ۔ علی بن حسین کہن لگے ویکھنا بنیادی اصول طب دا، سارے مرضاں دی جاڑے میدا جڑا ہے وہ سارے مرضاں دی اے خراب ہے تے ہر شے خراب ہے، سارے مرضاں دی جاڑے۔ بھئی جگر خراب ہوئے گا، دل خراب ہوئے گا تے کتھوں کیدی وجہ تو؟ کھان پین دی وجہ تو۔ تے کھان پین کتے جاندا ہے؟ میدے جاندا ہے، زیادہ کھا لو بری شے کھا لو۔ علی بن حسین کہن لگے قرآن کہندا ہے کلو واشربوا ولا تسرفوا، کھاؤ پیو بس پیڑی شے نہ کھاؤ، پیڑی شے نہ پیو۔ تے جناب جتنی کو تمہیں، جتنی کو گنجائش ہے، جتنی کو ضرورت ہے اس تو ود نہ کھاؤ۔ او بندہ جڑا کول آیا سی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، کہن لگا جناب طب دیاں وڈیاں وڈیاں کتاباں دے اصول ایک پاسے، حکیم جعلی نوس دیاں کتاباں دے اصول ایک پاسے، اللہ تعالیٰ دی کتاب دا بیان کردہ اصول ایک پاسے۔ بھئی موڑ تے ہوئی ہے نا، اصول دے دیتا، اگے جڑا بندہ جنی محنت کردہ ہے وہ انہیاں چیزاں وچوں کٹی جاندہ ہے۔ اے ہوئی وجہ ہے کہ اے قرآن پچھلی آسمانی کتاباں تے بھی آوی ہے۔ تے قربان جائیے اعلیٰ حضرت عظیم البرکت عظیم المرتبت مجدد دین و ملت نائب امام اعظم مولانا شاہ امام محمد رضا خان فاضل بریلی تاجدار بریلی رحمت اللہ کی تعالیٰ علیہ تائیں واسطے فرمایا بجھ گئی جس کے آگے سبھی مشعلیں، بجھ گئی جس کے آگے سبھی مشعلیں، بجھ گئی جس کے آگے سبھی مشعلیں، شمع وہ لے کے آیا ہمارا نبی، شمع وہ لے کے آیا ہمارا نبی، شمع وہ لے کے آیا ہمارا نبی، سب سے اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ
تیز نہیں، باواز بلند مل کے پڑھیے، سب سے اعلیٰ، سب سے اعلیٰ اعلیٰ، سب سے بالا او والا ہمارا نبی، سب سے بالا او والا ہمارا نبی، سب سے اعلیٰ او اعلیٰ، ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا آقا ہمارا نبی، تاجداروں کا آقا ہمارا نبی، تاجداروں کا آقا ہمارا نبی، سب سے اعلیٰ، سب سے اعلیٰ۔ ایک مثال میں ہو دینا، میرے سامنے جی سورہ بقرہ، اور سورہ بقرہ دی آیت نمبر 179۔ اللہ تعالیٰ نے سورہ بقرہ دی آیت نمبر 179 دے اندر ارشاد فرمایا، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاتٌ، اللہ دیو بندیو قصاص وچ تہاڈی زندگی ہے، سادہ جا لفظی ترجمہ، وَلَكُمْ تہاڈے واسطے ہے، فِي الْقِصَاص قصاص دے وچ حیاتٌ زندگی۔ ہن اے دے وچ معنی کتنے نے؟ قصاص دا پہلا معنی یہ ہے کہ قتل نہیں کرنا، کسی نو قتل نہیں کرنا ورنہ تسی بھی قتل کیتے جاؤ گے۔ پہلا معنی ہے قتل تو ڈران واسطے، قتل تو روکن واسطے فرمایا۔ اچھا قتل دی بھی، قتلان دی بھی قسمیں ہوندیاں نے، ایک ہوندا ہے نا حق قتل اور ایک ہوندا ہے حق والا قتل۔ مثلا جڑا بندہ نا حق قتل کرے گا انہوں تے بدلے قتل کیتا جائے گا، تے جلاد نو بھی پھانسی دیتی جاندی ہے، اور جڑا جلاد ہوندا ہے انہوں پھانسی دیتی جاندی ہے، قتل کیتا جاندا نہیں، حالانکہ کنے بندے انہوں قتل کردا ہے۔ تو دوسرا مطلب یہ نکلیا کہ نا حق قتل تو روک دا ہے۔ پہلا مطلب وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاتٌ، قتل تو روکنا، تو دوسرا معنی کیڑے قتل تو روکنا؟ بولیے، نا حق قتل تو روکنا۔ اور تیسرا معنی بھئی قصاص لو گے، قتل دے بدلے قتل کرو گے تے تہاڈے ہی بندے بچن گے، قتل و غارت جیڑی ہے گھٹ ہوئے گی، قتل جڑے نے لوگ کم ہون گے، لوگ ڈرن گے۔ تین معنی ہو گئے، پہلا معنی قتل تو رک جاؤ، دوسرا معنی کیڑے قتل تو، نہ حق قتل تو رک جاؤ، تے تیسرا معنی تہاڈا ہی فائدہ ہے، قتل و غارت گری جڑی ہے معاشرے وچ کم ہو جائے گی۔ تین معنی ہو گئے۔ ہن اسی آیت نو ذرا اے دے ہور معنی دے اندر غور کرو، تے قصاص صرف قتل دا ہوندا ہے یا زخماں دا بھی ہوندا ہے؟ زخماں دا بھی ہوندا ہے نا۔ ہن ذرا زخم والے پاسوں لے لو، زخماں تو ہٹ جاؤ، زخم نہ کسے نو دیو، تے کیڑے زخم نہیں دینے؟ نہ حق زخم نہیں دینے۔ تے تیسری گل، کسی نو زخم نہ دیو گے تے تانوں بھی زخم نہیں ملن گے، قصاص لو گے، زخماں دے بدلے زخم دیو گے تے اے تے تہاڈی زندگی۔ لو جی، 6 معنی ہو گئے کہ نہیں ہو گئے؟ صرف 2 لفظاں دے، فی القصاص حیاتن، فی القصاص۔ ایویں تے نہیں عرب والے کہندے سن، اعلیٰ حضرت رحمت اللہ کی تعالی علیہ آپ نے کیا خوب ترجمانی کی تھی۔ ایک قرآن سن کے ایویں تے نہیں عرباں ہاتھ کھڑے کیتے تے آکھیا میں نثار تیرے کلام پر، میں نثار تیرے کلام پر، ملیوں تو کسے کو زبان نہیں، وہ سخن ہے جس میں سخن نہ ہو،
سخن ہے جس میں سخن نہ ہو، وہ بیان ہے جس کا بیان نہیں۔ ایسے کلام دی ایسے فصاحت بلاغت نو ارباں ہاتھ کھڑے کر کے جس ویلے ہاتھ کھڑے کر کے سرنڈر کیتا اعلیٰ حضرت رحمت اللہ کی تعالیٰ علیہ فرماندے نے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے، تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے، کوئی جان منہ میں زبان نہیں، کوئی جان منہ میں زبان نہیں، نہیں بلکہ جسم میں جان نہیں، بالغ العلا بے کمال ہی، بالغ العلا کشف الدجى بجمالہ حسن جمیع خصالہ، صلو علیہ وآلہ، صلو علیہ۔ اور میری گفتگو دا بالکل آخری حصہ توجہ نال، دو تین آیتاں تواڈے سامنے عرض کرنیاں نے، پھر میں مائک چھوڑ رہا۔ نبی کریم علیہ السلام دے ظاہری زمانہ اقدس دے اندر مشرکین نے قرآن تے اعتراض بھی کیتے، قرآن تے اعتراض بھی کیتے۔ میرے سامنے سورہ نحل 14واں پارہ ہے، اور سورہ نحل دی آیت نمبر 101 102 103 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذَا بَدَّلْنَا آیَةً مَكَانَ آیَةٍ، اسی جو ایک آیت دے بدلے ایک آیت نو دوسری آیت نال بدل دینے ہیں، یعنی ایک دا یا حکم منسوخ ہو گیا یا دی تلاوت منسوخ ہو گئی۔ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا يُنَزِّلُ، اللہ تعالیٰ بہتر جاندہ ہے جو نازل فرماندہ ہے۔ قالوا انما انت مفتر، اے نبی پاک علیہ السلام نو کہندے نے تسی کولوں کر دے ہو، اپنے کولوں بنا دے ہو، تسی جناب قرآن کولوں کڑے ہے۔ بل اکثرهم لا يعلمون، قرآن کہندا اکثر جاہل نے۔ قل نزلہ روح القدس من ربک بالحق، قرآن تے جبریل لے کے آئے تیرے رب والوں، قرآن دیاں شانہ بیان کر کے اگے فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّهُمْ يَقُولُونَ، فرمایا اسی جاننے ہاں کہ اے کہندے نے انما يعلمه بشر، اے تے انہاں نو کو بندہ سکھاندا ہے، يعلمه بشر، ایک کو بندہ ہے وہ انہاں نو سکھاندا ہے۔ ایک غلام سی عجمی، او دے تے انہاں اے تومت لائی، انہیں آکھیا جی نبی پاک علیہ السلام نے اے سکھاندا ہے، اے غلام جڑا نا ایک قرآن سکھاندا ہے، اے جناب جا کے گلاں کردا ہے تے نبی پاک آندے نے جی یہ قرآن ہے۔ نبی کریم علیہ السلام نو پتہ لگا، سرکار نے اس غلام نو بلایا، صحابہ سامنے بلا کے سرکار مدینہ نے قرآن دیاں آیتاں پڑھ کے سنائیاں۔ نبی پھر ہوئے اللہ دی کتاب تے سنان والے بھی مصطفیٰ ہون، مدینے دے تاجدار ہون، اور تاثیر نو تے چار چھٹ کے 4 ارب چند لگ جاندے نے۔ سرکار مدینہ نے قرآن پڑھیا، عجمی مسلمان ہو گیا۔
وہ اجمی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، کافران دے منہ تے پھر فٹے لعنت ہے، پھر فٹے منہ ہوئی نا انہاں دی بھی اس اجمی نو آندے سن دے کولوں او تے آپ غلام بن گیا۔ اللہ دا قرآن کہندا ہے انما يعلمه بشر، کہندے نے تے انہاں نو کوئی بندہ سکھاندا ہے، لسان الذی یلحدون الیہ اعجمی، فرمایا جدے ول منسوب کر دے نے اونوں تے آپ بھی عربی پڑھنی نہیں ہوندی، او تے عجم دا رہن والا ہے، اونوں صحیح عربی بھی نہیں ہوندی، اجمی ہے، جبکہ قرآن دی شان ہے وے وغازا لسان عربی مبین، قرآن تے روشن عربی زبان دے اندر ایتھے ایک گل تساں یاد رکھنی ہے، انہاں الزام لایا ہے کہ بشر سکھاندا ہے، تے جدوں قرآن نے کیا بھی لے کے آؤ تے قرآن دے مقابلے تے لیا کچھ نہیں سکے، آپ کچھ نہیں لیاندا، الزام لاندے رہنا، اے میرا نقطہ یاد رکھنا۔ اچھا قرآن شریف دا ایک اور مقام تواڈے سامنے عرض کر دینا جی، سورت جنوں فصلت بھی کیا جاندا ہے اور حامیم سجدہ بھی کیا جاندا ہے، پارہ نمبر ہے جی 24 اور 24 پارے دے اندر سورہ حامیم سجدہ دی آیت نمبر 5 تو آغاز ہو رہا ہے۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ سورہ حامیم سجدہ دیاں پہلیاں 5 آیتاں اللہ تعالیٰ نے ارشاد فرمایا حامیم تنزیل من الرحمن الرحیم، ایک قرآن جڑا رحمان تے رحیم والوں آیا ہے، کتاب فصلت آیاتہ قرآنا عربیا، ایک قرآن دیاں آیتاں واضح طور تے عربی زبان اندر نے قومی یعلمون، تاکہ عرب والے چنگے طریقے نال جان لین، بشیرا و نذیرا، ایک قرآن خوشخبریاں دیندا ڈراندا بھی ہے، فاعرض اکثرهم فهم لا يسمعون، لیکن اکثر جڑے نے منہ پھیر دے نے ایک قرآن نو سن دے ہی نہیں، وقالوا قلوبنا فی اکنۃ، اے نبی پاک نو آندے نے جنہ مرضی قرآن پڑھی جاؤ ساڈے دلاں تے غلاف چڑھ گئے نے، اے غلاف تواڈے قرآن دی تاثیر قبول نہیں کر دے، تواڈے قرآن دی تاثیر دلاں تک پہنچانی نہیں دین دے۔ دوجا نقطہ قرآن سن دے نے تاثیر بھی من دے نے پر آندے نے ساڈے دلاں تے غلاف چڑھ گئے نے۔ اگے سننا تیسرا نقطہ قرآن کہندا مما تدعونا الی، اسی جدوں بھی انہاں نو قرآن ول بلانے آ، وفی آذاننا وقر، آندے نے ساڈے کناں وچ روئی ہے، اسی سن دے ہی نہیں، سنیا نہ سنیا ایک برابر ہے، وَمِن بَيْنِنَا وَبَيْنِكَ حِجَابٌ، ساڈے تے تواڈے درمیان وچ پردہ ہے۔ دوسرا نقطہ ایک کی آندے نے ساڈے دلاں تے کی چڑھے نے غلاف۔ تیسری گل کی آندے نے ایسا کناں وچ کی لئیاں نے روئی لئی ہے، ائی تواڈا سنیا تواڈا پڑھیا قرآن ساڈا سنیا نہ سنیا بولیے ایک برابر، کچھ گلاں یاد رہن گیا نا۔ سورہ حامیم سجدہ ایک کوئی سورت ہے، اس سورت دی آیت نمبر 26 تے فیصلہ کن آیت۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، سورہ حامیم سجدہ دی آیت نمبر 26 دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَقَالَ الَّذِينَ كَفَرُوا، کافر کہندے نے لا تسمعوا لِغَازَ الْقُرْآنِ وَالْغَوْ فِيهِ، جدوں ایک قرآن پڑھیا جائے قرآن نہ سنیا کرو، وَالْغَوْ فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ، تسی اچھی اچھی رولا پایا کرو، رولا پایا کرو، لَعَلَّكُمْ تَغْلِبُونَ، تاکہ تسی غالب آ جاؤ، تاکہ توڑا غلبہ ہو جائے، تسی کی کریا کرو رولا پایا کرو۔ لو جی نیوٹرل ہو کے تساں اس گل دا جواب دینا ہے ایمانداری نال، تے جیڑا قرآن دا مخالف ہوئے او دے کولوں بھی ایمانداری نال جواب لینا ہے، بھی اپنی ساری ایمانداری نو حاضر جمع کر کے نا تے ہن اے دا جواب دے بھی جے قرآن دا مقابلہ کرنا، قرآن دا جوڑ لے ہونا، قرآن دی مثل لے ہونا سوکھا ہوندا تو او اے چولا مار دے۔ کوئی گل سمجھ آئی کوئی نہیں آئی؟ بھئی روڑا کون پوندا ہے جے دے کول دلیل ہوئے؟ شور کون پوندا ہے؟ کون آندا جی میں کنا چ انگلا پائیاں نے تسی
آکھی جاؤ میں سنا نہ سنا ایک برابر. یہ کون کہندا ہے؟ بولیے یہ کون کہندا تسی جو مرضی کر لو جی میں جتھے کھلوتا میں کھلوتا جہدے کول جواب کوئی نہیں ہوندا. یار میں آخری گل عرض کر کے مائک چھوڑیاں دعوت فکر دینا چاہنا. آج دے ملک دے بیچارے گندے انڈے جڑے نے انگریز دے گورے دے اور لنڈے دے او جناب بنے پھردے نے اپنے اللہ بہت عالم فاضل تے علامہ فامہ بنے. یہ بیچارے کی نے یہ کیا پدی کا شوربہ انہاں دی کی حقیقت ہے؟ او لوگ جنہاں نو ساری دنیا والے ادیب مندے سن او عرب شاعر جنہاں دا کلام آج بھی پڑھایا جاندہ ہے عربی زبان دی جان سمجھیا جان والا کلام انہاں دے اشعار آج بھی پڑھائے جاندے نے. یار ذرا ایمانداری نال سوچتے سہیں میں تینوں ایمانی نکتہ دینا چاہنا. جے قرآن دی مثل لے آنا قرآن دا جوڑ لے آنا ایڈا سوکھا ہوندا اوہ کدی بھی کافر مکہ چھڑ کے در بدر نہ ہوندے. قرآن دا مقابلہ پیش کر کے مقابلہ کر لیندے. قرآن دی مثل پیش کر کے اسلام دا مقابلہ کر دے. قرآن دا جوڑ لے آنا اگر سوکھا ہوندا کدی بھی کفار مکہ گردنا نہ کٹان دے. قرآن دا مقابلہ قرآن دا جوڑ پیش کر کے قرآن دی مثل پیش کر کے اسلام دا مقابلہ کر لیندے. کدی بھی اپنیاں بیویاں نو بیوہ نہ بنا دے. کدی بھی اپنے بچیاں نو یتیم نہ کر دے. کدی بھی مکہ نہ چھڑ دے. او یہودی جنہاں نو خیبر چھڑنا پیا جنہاں نو مدینیوں لتر مار کے باہر کٹنا پیا جے قرآن دا مقابلہ کرنا قرآن دی مثل لے آنا ایڈا ہی سوکھا ہوندا. او یہودی قرآن دی مثل پیش کر دے کدی بھی خیبر چھڑ کے نہ جان دے. بنو قریظہ والے کدی بھی گردنا نہ اتروان دے. ایک کافر بے ایمان صدیاں تک حضرت ابو بکر صدیق کولوں گردنا نہ اتروان دے. قرآن دی مثل پیش کر دے جان چھڑان دے. حضرت عمر فاروق دے غیظ و غضب دا کدی بھی شکار نہ بن دے. قرآن دی مثل پیش کر دے تے مقابلہ کر دے. حضرت عثمان دے مروڑے وچ کدی بھی نہ آن دے. کدی بھی مولا مرتضی دی ذوالفقار حیدری دا شکار نہ بن دے. قرآن دی مثل پیش کر دے تے اسلام دا مقابلہ کر دے. پر 14 صدیاں تو قرآن دا آج بھی چیلنج لیاؤ قرآن ورگی کتاب لے کے آؤ. کتاب تے ایک پاسے فَأْتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ اوہ جاؤ قرآن ورگیاں 10 صورتیں لے کے آؤ. پھر قرآن نے غور نرمی کی تھی فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِثْلِهِ اوہ جاؤ قرآن ورگی کوئی ایک صورتی لے آؤ. قرآن نے غور نرمی کی تھی فرمایا کوئی جاؤ کوئی قرآن ورگی ایک آیت ہی بنا کے لے آؤ. 15 صدیاں تو قرآن دا چیلنج موجود ہے قیامت آ سکتی ہے پر کوئی بھی رل کے قرآن دی مثل لے آ سکتا ہی نہیں. اللہ پھر ایک پنجابی شاعر تائیں تے بڑی پیاری ترجمانی کر داندا ہے. اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرا ہے. اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرا ہے. میں چاہنا جامعہ مسجد حنفیہ دی فضا گونجے مل کے باواز بلند کہہ لیجئے اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرا ہے. اللہ دے پاک اللہ انہاں زبانہ نو سلامت رکھے. بزرگوں نو معافی. نوجوان مل کے کہہ لیجئے اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرا. اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرا ہے. جی میں
نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا ہے جویں نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا ہے جویں نبیاں وچوں اللہ دے پاکی کلاماں چوں قرآن دا رتبہ وکھرا ہے جویں نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا ہے جویں نبیاں وچوں نبیاں دے اللہ تعالیٰ مینوں تانوں سانوں سب نوں عمل دی توفیق عطا فرمائے یار زندہ صحبت باقی و آخر دعوانا الحمدللہ رب